أبدية بالكمال بوحدته العليا لا تزال. ونشهد أن من هو سند الورى إمام جمال. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محترم ومكرم سامعين حضرات، ساکو بارہا شکر ادا کرنا چاہیے اون ذات دے دربار لا یزال دے اندر، یری ذات نے میرے کو تے تھوا کو ماد اپنی رضا کی تے اتحاد امت کانفرنس بتاحت مرضی اشاعت التوحید و سنت دے تحت مل بامن دی توفیق عطا فرمائیے. اللہ رب العزت نے اپنی لا ریب کتاب دے اندر بلکہ پوری شریعت دے اندر جرا اصل الاصول ہے اور قوانین دا ماخذ ہے وہ اے ہے کہ انسان اللہ رب العزت دے حکم کن بھی نہ بڑھے اور رسول لے کریم صلی اللہ علیہ وسلم دی سنت کنوی اپنے آپ کو اگو نہ وداوے. جس وقت انسان اپنے آپ کو اس چیز دا پسند پابند کرے سی کہ میرا ہر قول تے فیل اللہ دے حکم دے مطابق اور رسول دی سنت دے مطابق ہوئے تا اے انسان دنیا آخرت دے اندر کامیاب تھی سی اور اس طریقے دے اندر نال امت دے اندر اتفاق تے اتحاد آ سکدے. باقی کوئی طریقہ دنیا دے اندر کوئی نہیں، نہ دنیا دی کسی کتاب دے اندر ہے کہ جن دے نال امت دے اندر اتفاق تے اتحاد آ سکے سوائے اللہ رب العزت دی منزل شدہ کتاب دے.
اللہ رب العزت نئی سورت حجرات دے اندر قوانین ذکر کیتے ہیں جن دے اندر امت دے درمیان اتحاد تے اتفاق پیدا تھی سکدے. اندے وچو ہی کہ اے وی قانون ہے اور اللہ رب العزت نے حکم جاری فرمائے کہ اگر مسلمانہ دے دو طائف دے درمیان دو مسلمانہ دے درمیان یا دو قبیلہ مسلمانہ دے درمیان اگر نہ چاکی تھی ونجے نہ اتفاقی تھی ونجے لڑائی دی نوبت آ ونجے تو باقی مسلمانہ کو کے طریقہ اختیار کرنا چاہی دے اتفاق اور اتحاد دا. اللہ رب العزت نے فرمائے وَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اگر مسلمانہ دے مومنہ دے دو طرفان دے درمیان نقتہ تلو لڑائی تھی ونجے بے اتفاقی تھی ونجے نچاکی تھی ونجے رکاوٹ تے عداوت پیدا تھی ونجے تا اللہ رب العزت نے مسلمانہ کو حکم فرمائے کہ فَأَصْلِحُوا بَيْنَهُمَا کہ انہاں دے درمیان تساں صلح کراونی اے. اے نہیں کہ کچھ اون پاسو گروپ ہو کے کچھ اون پاسو ہو کے آپاتی چ زیادہ گرم جوشی دلاونی اے. نانا اللہ رب العزت دلا رائب کتاب قانون دسین دیے قیامت تک آون والے مسلمانوں کو فَإِن بَغَتْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى اگر مسلمان دا ہک گروہ زیادتی پیا کریندا ہوئے چڑھائی پیا کریندا ہوئے نا انصافی پیا کریندا ہوئے وعدہ پیا کریندا ہوئے ظلم تے زیادتی پیا کریندا ہوئے عل الاخرا مسلمانہ دے دوجھے گروہ تے دوجھے مسلمان تے تا اللہ رب العزت نے فرمائے فقاتل اللتی مسئلہ کو سمجھائیں اللہ رب العزت دلا رہب کتاب نے کہ فرمائے فَإِن بَغَتْ اِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى اگر ہک گروہ زیادتی پیا کریندا ہوئے اچار چڑھو پیا کریندا ہوئے ودھی کی پیا کریندا ہوئے اپنی سینے زوری پیا دکھیندا ہوئے عَلَى الْأُخْرَى دوجھے تے دوجھے مسلمانہ دے گروہ تے جماعت دھڑے تے تد کے کرائے فقاتل اللتی اے سارے مسلمان اپنے آپ کو مسلمان ہی کھاوان والے ہو جے زیادتی پیا کریں دے چڑھائی پیا کریں دے ظلم پیا کریں دے بوتان تے الزام تراشی پیا کریں دے اوندا تساں ساتھ نہیں دیونا اوندی تساں صفائی پیش نہیں کرنی اوندا تساں کندھا نہیں دیونا فقاتل اللتی بلکہ اوندے نال جھگڑا کرنے اوندے نال لڑائی کرنی ہے جرا زیادتی پیا کریں دے اللتی تبغی جرا زیادتی پیا کریں دے کہ تک اوندے نال جھگڑا کرنے کہیں نسب دا لحاظ تساں کوئی نہیں کرنا حسب دا لحاظ تساں نہیں کوئی نہیں کرنا پیری تے مریدی والا لحاظ کوئی نہیں کرنا استادی تے شاگردی والا لحاظ تساں کوئی نہیں کرنا خاندانی لحاظ تساں کوئی نہیں کرنا دشمن تانا دے سی کوئی نہیں لحاظ نہ ہی نہیں کرنا اللہ رب العزت نے فرمائے فقاتل اللتی تبغی اے سارے مسلمان تساں ظالم نال بائیکاٹ کرنے اوندے ہتھاں کو پھڑنے او کو توحید و سنت کار بند فرماونے جویں اللہ دے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک موقع تے
انصر اخاك ظالما او مظلوما او كما قال النبي صلى الله عليه وسلم. اپنے بھائی دی مدد کرو بھاوے ظالم وی تا مدد کرو بھاوے مظلوم تا تا وی مدد کرو. صحابہ کرام رضوان اللہ اجمعین نے فرمایا یا رسول اللہ مظلوم دی مدد کران تا سمجھ آندی اے مظلوم دی مدد کرن تا سمجھ آندی اے کہ اوندا ساتھ دیونے اوندے نال امداد کرنی اے او کو بچاونے ظلم کانا تے ظالم انسان دی اپنے ظالم بھرا دی کیویں مدد کرنی اے کہ تساں جو یا رسول اللہ فرمائے انصر اخاک ظالمن او مظلومن بھاویں تھوڑا بھرا ظالم ہوے وی تاں وی تساں اوندی مدد کرنی اے تھوڑا بھرا مظلوم ہوے تاں وی تساں اوندی مدد کرنی اے. یا رسول اللہ مظلوم دی مدد کرن تا ساکو سمجھ پیا آندے ظالم دی کیویں مدد کرنی اے. اللہ دے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمائے ظالم دی مدد کرائے او کو ظلم کن روکنے او کو ظلم کن روکنے او کن زیادتی کرن کن روکنے او کو اتار چڑھاؤ کرن کن روکنے. ہاتھ نال طاقت وی تا ہاتھ نہ روک زبان نال طاقت وی تا زبان نہ روک ہاتھ تے زبان نال طاقت نہیں وی تا دل چے تمنا تے خواہش رکھ کہ تو کام چنگا پیا نہ کریندا اے نہیں کہ مسلمان ظالم نہ رل ونج من را منکم منکرن فلیغیرہ بیدہ فَإِن لَّمْ يَسْتَطِعْ فَبِلِسَانِهِ فَإِن لَّمْ يَسْتَطِعْ فَبِقَلْبِهِ ذَلِكَ أَضْعَفُ الْإِيمَانِ أَوْ كَمَا قَالَ النَّبِيُّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ. اگر تساں کوئی منکر کم دیکھو جیرا اتحاد امت چ رکاوٹ پیا بڑھدا ہوئے دراڑاں تے شکاوت پیا پیش کریندا ہوئے تے اتحاد امت دے اندر تفرقہ تاں دے نفرت تاں دیے جیر ویلے بندہ قرآن والے قانون کی چھوڑے وے رسول دی سنت والے قانون کی چھوڑے وے تاں انسان تے امت دے اندر تفرقہ آن دے نچا کی آن دیے اختلاف فاندے تے اپوزٹ انسان بڑھ دے. اللہ دے پاک پیغمبر نے فرمائے کہ جیرے ویلے انسان اتحاد امت ہی رکاوٹ پیا بڑھدا ہوئے قرآن دے قوانین کو تروٹ مروڑ پیا کریندا ہوئے اگر ہاتھ نال طاقت نے تا کو ہاتھ نال روکو ہاتھ نال طاقت کنے تا زبان نال کوروں دی رکاوٹ بنو زبان نال وی طاقت نے تا اون دے نال رل کے اون دی امداد نہیں کرنی اپنے دل وچ تمنا رکھو کہ میرے کو جان طاقت ملی تا میں دم مقابلہ کرے سام. مسلم شریف دے اندر اللہ دے پاک پیغمبر دی حدیث آندی ہے اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے کہ ہجے موقع اے جھاں وی آئے پہلیاں تند اندر وی تے قیامت تک وی آسی کہ کچھ اے جھے لوگ آسن یقولون ما لا یفعلون جیرا آدھے تا دعویٰ تا ہو سی لیکن اون دیو تے عمل نہ کریں دیو سن یعنی قانون کن ہٹے ہو سن یقولون ما لا یفعلون آدھے تا ہو سن لیکن اون دیو تے عمل نہ کریں دیو سن دعویٰ تا ہو سی لیکن عملی زندگی نہ ہو سی ویفعلون ما لا یؤمرون لیکن جیرے عمل کریں دیو سن اون دا شریعتی چھے ثبوت ہی نہ ہو سی. یا رسول اللہ وط جیرے جھے لوگ پیدا تھی ونین جیرا دعویٰ ہونے تے جیرا نظریہ ہونے تے ان دے مطابق عمل نہ ہونے تے جیرا عمل کرن تے ان دا ثبوت شریعت جنا ہوئے اے جنال کے کرنا چاہی دے. اللہ دے پاک پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمائے وَمَنْ جَاهَدَهُمْ بِيَدِهِ فَهُوَ مُؤْمِنٌ
ومن جاهدهم بلسانه فهو مؤمن ومن جاهدهم بقلبه فهو مؤمن وليس وراء ذلك من الإيمان حبة خردل او كما قال النبي صلى الله عليه وسلم اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑے ویلے ایجے لوگ آوجن دعویٰ ہونے تے عمل نہ ہونے جڑا عمل ہونے تے شریعت کروں دا ثبوت نہ ہوئے انہاں نال رل نہیں وجنا انہاں دا ساتھ نہیں دیونا انہاں دے خوشی غم شریک نہیں ہونا بلکہ جڑا انہاں نال کوشش کرے سی ہاتھ دے رکاوٹ بنان دی انہاں کو رکے سی او عمل کان او وی مومن اے جڑا زبان نال انہاں کو انہاں مکروہ تے نہ پسندیدہ عمل کان رکے سی او وی مومن اے جے ہاتھ دی وی طاقت کانی زبان دی وی طاقت کانی دل وچ انہاں نال بائیکاٹ رکھ دے او وی مومن اے اگر ہاتھ دی طاقت اس نہیں رکیندا زبان دی طاقت اس نہیں رکیندا اور دل وچ وی انہاں دے بارے برا خیال یا نفرت دا اظہار نہیں کریندا اللہ دے پاک پیغمبر نے فرمائے انسان دے دل دے اندر رہی دے دانے دی مقدار دے برابر وی ایمان کا نہیں معمولی کھیل نہیں قائر بھائی کوڑے نال ہی رل گیا تے سچے نال وی رل گیا قرآن دا اصول تائے حق کو قبول کرو حق کو اللہ الذی انزل الکتاب بالحق اللہ نے حق نازل فرمائے کو قبول بھی کرو وقولو قولا سدیدا تے گال بھی سچی آکھو حق قبول بھی کرو تے حق کو بولو بھی صحیح نہیں میرے اندر حق کہتے آپ چپ کر کے رمنے وَإِذَا قُلْتُمْ فَعْدِلُوا وَلَوْ كَانَ ذَا قُرْبَىٰ انصاف کرو حق آکھو بھاویں قریبی رشتے دار بھی کیوں نہیں حق گال تے چلنے ہی نہیں بھاویں سکا پیو ہی کیوں نہیں حضرت ابراہیم علیہ السلام نے دعوت نہیں دی اپنے باپ کو اے نہیں کہ میرا قریبی رشتے دار ہے میرا استاد صاحب ہے میرے استاد صاحب دا پتر یا شاگرد ہے نا جتا اللہ دے قانون دا مسئلہ آوے جہاں جتا اتحاد امت دا اصول آوے اتا حق آکھنے والا او کا نزا قربا بھویں قریبی رشتے دار وی کیوں نہیں تا اللہ رب العزت نے فرمائے فقاتل اللتی ازانہ کہاں دے پہنے انشاءاللہ زندگی دواتی تھوں شروع کرے سنیما دے